والسلام یا حسین دعا برائے تنزیل نور امامت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ اللہم کن لولیک حجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقاتہ وامت متعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیک الحسین یا ابل فضل العباس علیہ السلام۔ نزیلو کا ہے سو متجہت رکابی وضیفو کا ہے سو کنتو من البلاد۔ یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ اللہم صلی علی محمد وآلہ۔ ذکر پاک دی مقبولیت دی خاطر تمام احباب وارثان ایمان دی عزت باواز بلند صلوات رب صلی علی محمد وآل محمد۔ اپنے اپنے مریضاں دی شفا یابی، مرحومین دی مغفرت، شہدائے ملت جعفریہ دے بلندی درجات، اسیران ملت دی رہائی دی خاطر بھی پرخلوص ہو کے محمد وآل محمد تے درود پاک تلاوت فرماؤ۔ صلی اللہ محمد وآل محمد۔ وارثان ذکر پاک دے، ارواح پاک دے نزول دے استقبال، تمام سادات و مومنین اپنے اتے واجب سمجھ کے اکھاں بند کر کے سر جھکا کے درود پاک تلاوت کر لو۔ اللہم صلی اللہ محمد وآل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فقد جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا۔ صلوات پھر بھی باواز بلند تلاوت فرمائے۔ واجب القدر سادات و مومنین، چونکہ مجلس ہے ایک مومن دے اشال ثواب دی، تو جیسے میرے بادشاہ دا امر ہے اشال ثواب دی محفل ذکر کرو ساڑھے قائم دا، تو بادشاہ جی دی موجودگی آج دی پاک و پاکیزہ مجلس دی یعنی نماز عشق دی پہلی رکعت میں منتظرین حجت نو ظہور امام زمن علیہ السلام دیاں دو چار باتاں سنا لوں جی۔ بزرگ عزیز دوستو، اللہ دا پاک گھر اسی اجازت ہے میں مالک دے ظہور پاک دی بات کروں، یعنی خانہ کعبہ اسی، اور روئے زمین تے اللہ دا فقط ایک ہی گھر ہے جدا نام ہے کعبہ، جنہوں بیت اللہ اکھ دن، باقی آوانہ تو لے کے مکہ تک ہر مسجد کعبہ دی شبیہ ہے۔ پہلے منٹیج باؤ جی پہلا نتیجہ عرض کرا بادشاہ جی تجاہید نال پھر عرض پیا کردہ، اصل گھر ہے کعبہ، ہر مسجد ہے کعبہ دی شبیہ۔ تو جس بندے دے عقیدے شبیہ بنانا بدعت ہے، آج دے بعد نہ چندہ منگے نہ مسجد بناوے، نماز پڑھن روز کعبے جاوے، کیونکہ اللہ دے گھر دی شبیہ ہے باقی ہر مسجد، وہ اللہ دا حقیقی گھر اسی، اللہ دی حقیقی حجت دلیل خدا دے ظہور پاک دی میں بات عرض کرا۔ شب جمعہ ڈھل چکی اسی، یعنی نماز شب دا ویلہ اسی، عام عربی چگا پا کے ظاہراً و چگا عربی عام اسی، مگر حقیقت حضرت ولی الامر دے پاک بدن تے او لباس اسی جڑا اوہد پاک مصطفیٰ دے بدن تے رہی۔ پوری توجہ رکھ، محمد مصطفیٰ دا چگا، دندان مبارک شہید ہومن والا خون پاک نبی دا اس دے سامنے لگا اسی، حضرت یعقوب نبی دی نالین، ایوب دا کمر بند، سلمان دی انگشتری،
اللہ دے عرش تو نازل ہوئے ہوئے دو اسلحے، دو ہتھیار امام دے دو ہتھاں چ یہ لمجلد عظیم مجمع سجے ہاتھ چ دادے علی دی ذوالفقار، کھبے ہاتھ چ حضرت موسیٰ دا آسا، اختیار امامت استعمال کر کے مشرق تو مغرب تک محل وقور رکھن والے انبیاء دے تبرکات نو حضرت ولی الامر مختصر کر کے ایک زنبیل چھپا کے سجے موڈے تے لٹکایا اسی سر تے نبیاں دے سردار دی سرداری علی پگ رکھ کے تابوت سکینہ انبیاء دے تبرکات سنبھال کے جمعے دی ڈھلی رات اللہ دے گھر دی چھت تے قدم رکھ کے امام اعلان کر سن جنہوں انتظارے او کعبے آ جائے اللہ من خروج دا اذن عطا کر چھوڑیا یا علی علیہ السلام۔ ماشاءاللہ یہ حکم ہے مومن دے ایصال ثواب دی مجلس ہوئے حضرت ولی الامر علیہ السلام دا ذکر پاک کرو اور یاد رکھنا سادات مومنین وہ عزت اور عصمت والا گھرانہ ہے۔ میں جتنے وقت بادشاہ دا ذکر پاک کرساں میں اپنے مالک پاک دا نا نہ چیساں اور توانوں میں ہر کسے نو منائیں جو بادشاہ دا نام نہیں چاہنا کیوں منائیں۔ پنجواں امام بادشاہ فرمائیں دن زمانے دے پاک امام دا نا ہوئے اٹھ کے درود پڑھنا واجب ہے۔ اگر نام پاک آ گیا اور بادشاہ جی کسے میرے چوں یا ان آزاداروں چوں اٹھ کے درود نہ پڑھیا وہ مجرم ہوئے سی۔ سو اس واسطے ممانے تے جدو بھی ذکر کرو القاب نال کرو، نام پاک جاون دی اجازت نہیں۔ بادشاہ دا قدم آسی بادشاہ آواز دے سن حضرت ولی الامر پاک دے ظہور والی رات دو اعلان ہو سن۔ میں اپنے وقت مجلس تمام کرن واسطے جلدی نتیجے ال جا رہے ہیں۔ ایک سچا اعلان ایک جھوٹا اعلان۔ سچا پیغام لے کے اللہ دا پیغام رساں فرشتہ حضرت جبریل آسی اور بادشاہ دا وعدہ ہے سارے بندے تائید کر سو حضرت ولی الامر علیہ السلام دا حجت خدا دا ہر انتظار کرن نالے نال وعدے جس بندے اپنی زندگی ایک دفعہ بھی خلوص نال میرے ظہور دی دعا مانگ لئی بادشاہ فرماندے نو بندہ زندہ ہوئے میرے ظہور والی شب بستر تے ہوئے وہ بندہ مر جاوے وہ قبر چوے جدوں میں ظہور کرساں میری آمد دی اطلاع دے کن تک پہنچی فرماندے نو میں حجت خدا وعدہ پیا کرداں قبر والا قبر چوں بستر والا بستر تو ایک قدم اگے رکھسی دوسرا میں امام دی کچہری چوسی۔ ماشاءاللہ مالک راضی ہوں روز اپنی ہر دور بادشاہ دا نال فرمان ہے۔ اجازت ہے میں ایک فرمان سنائی ہوں مالک فرما رہے ہیں میرا ظہور دو قریب ترین ہوئے سی جدو انتظار کرن والے دی پہلی دعا میں ہو سا۔ آؤ ذرا اپنی دعاوں دی ترتیب تے غور کریے۔ بادشاہ جی ساڑی دعا کے وے پہلے دعا منگدے ہیں من صحت ہوئے پھر رزق وسیع ہوئے پھر مرحومین دی مغفرت ہوئے تے آخری دعا مالک دا ظہور ہوئے۔ بادشاہ فرمائیں دیں جے میری زیارت دا شوق ہے تو مومن دی پہلی دعا میں ہوا۔ کیا با فرما رہے ہیں جڑا میرے ظہور دی دعا منگسی نہ رزق دی کمی نہ بیماری نہ حادثے دی موت نہ ہی دنیا دا کوئی ظالم اس تے ظلم کر سکسی جی دی ہر وقت دعا اسی اللہ میرے ظہور تاجیل فرمائے۔ تو ایک بندہ لے کے ٹور جائے میری باؤ جی دی عبادت بانیان مجلس حاضرین مجلس دی عبادت دی تکمیل واسطے قبلہ ایک پیغام ہی کافی۔ بادشاہ دے ظہور دی شب اعلان حسن دو ایک سچا ایک جھوٹا۔ سچا پیغام اسی جبرائیل دا ہر انتظار کرن والے نو آکے جبرائیل اکسی جاگ فلاں ابن فلاں تو سان دعا منگی بادشاہ دا ظہور ہو گئے اٹھ کعبے دی چھت امام بلا رہے اے پیغام دے کے جبریل ترسی تے جھوٹا پیغام لے کے ابلیس آوے سی وہ اکسی اگے بھی روز جھوٹے اعلان بادشاہ دے عصر ظہور دے قریب ترین جھوٹے اعلان بڑے ہو سن روز کوئی نہ کوئی دعویٰ کر سی میں زمانے دا امام لوگ دوڑ سن پھر پتہ لگ سی یہ تو جھوٹا اعلان آئی او دی وجہ تو لوگ ششو پائندہ شکار ہو سن یقین کرن تے تیار نہ ہو سن جدو بادشاہ دا ظہور ہو سی پھر اعلان دو ہو سن جس پاک بادشاہ دے نام نال توڑا میرا مذہب ہے اپنے قائم اور منتقم دے ظہور دے حالات دس دے مالکہ کہ ایک سچا پیغام
ایک جھوٹا پیغام، ایک بندہ اٹھیا اسا کیا مالک پیغام جو دو سن ایک سچا ایک جھوٹا، تے جھوٹے پیغام روز آندے سن، اس وقت لوگ فرق کی میں کر سن جو اعلان سچا کیڑا پیغام جھوٹا کیڑا۔ مالک فرما رہے ہیں جیڑا جدی گل منن دا عادی ہویا او دی من جاسی۔ کیا بات ہے، یہ ساری زندگی میں بالکل نتیجے تے آ گیا جی ماشاءاللہ، یہ ساری زندگی ابلیس دی امنیاں وہ ستا رہے ویسی، جس نو اللہ دے پیغام سمجھ آندے نو مالک دا پیغام سن کے فوراً اٹھ سی۔ ایک جمع غفیر ہو سی بادشاہ دی پاک کچہری ہے، معذرت نال یہ جڑا 313 دا عدد ہے، میں سرمایہ ملت سید زادے دی موجودگی ہے ممبر پاک تے عرض کر رہے ہیں، یہ 313 مالک دی پوری فوج نہیں، اے 313 نے جرنیل، اور چاند بندے بھی سمجھ جاؤ تو اشارہ کتاب وچ لکھیو ہے نہ 313 چو ایک جرنیل دریائے سندھ دے کنارے تو اٹھ رہے ہیں۔ کیا بات ہے، ہر جرنیل دے پیچھے اسی 20,000 دا لشکر، جڑے پہلے دن جمع اسن 1,90,000 مومن، 3,13,000 فرشتے، پہلی آواز تے اللہ دے گھر اکٹھے ہو سن، اور بادشاہ دی فوج جڑے 313 جرنیل ہیں انہاں چوں 40 عورت جرنیل ہو سی، جنہاں دا کم ہو سی زمانہ انتقام وچ مالک دی فوج دی خدمت، کھانا پکاونا، زخمیاں نو مرہم پٹی کرنا۔ اے مولا دا لشکر ہو سی، گھبرائے نہیں رہنا بھی 313 تو بڑے تھوڑے پتہ نہیں میں ہو سا یا نہ ہو سا، میری دعا ہے مالک دی بارگاہ اچ بے کے بادشاہ دا ذکر سنن والا ہر عزادار امام زمان علیہ السلام دی کچہری اچ ہوئے۔ لو ذرا تصور کریے بلا، چشم تصور نال ویکھو، لازم نہیں جو دن جمعہ ہوئے، حضرت ولی الامر علیہ السلام دا اپنا لقب ہے جمعہ، جمع کرنے والا، جس دن ظہور فرما سن اسے دن اللہ دی مخلوق جمع کر کے اس دن نو جمعہ بڑھا دے سن۔ اور یوم عاشور تو مراد نہیں جو لازم مالک 10 محرم نو آسے، نوروز تو مراد نہیں جو 20 یا 21 مارچ ہو سی، معصوم فرما رہے ہیں کلو یوم عاشورہ کلو ارض کربلا ہمارے قائم کے لیے ہے۔ ہاں جس دن ظہور فرمائیں گے اس دن کو عاشور، اسی زمین کو کربلا بنائیں گے، اور نوروز دا مانے نیا دن، جو میں بادشاہ علی علیہ السلام کوفہ تخت خلافت نو زینت بخشی تے نوروز بنیا، ایک نیا دن بنیا، ویسے ہی جدو قائم ظہور فرمائے سے نو اللہ دی کائنات تے ایک نیا دن ہو سی۔ ماشاءاللہ سرکار دا ظہور ہونے ذرا تصور کرو، بھائی اتھے ہی پیغام آ گیا جتنے بیٹھے ہو اٹھو، اللہ دے گھر دی چھت تے اللہ دی پاک حجت ظہور فرما چکے، تو انو سارے انو اطلاع آؤ کعبے چ پہنچو۔ میں اس تو بڑی تا دعا کر ہی نہیں سکتا، آزادار واسطے شہنشاہ دی پاک کچہری چ اٹھ کے ایک سردار سید دی قیادت آغا جی بادشاہ دی قیادت تسا سارے آزادار ٹر پو، جو کرنی ہے بادشاہ دی زیارت تواڈے پیچھے آزاداراں دیاں جتیاں چاہ کے تواڈے وسیلے نال میں بھی ٹوراں، ذرا تصور دی نگاہ ویکھو کتنا سونا منظر ہو سی، کعبہ دی چھت تے مالکانہ ناز نال قدم جما کے حجت خدا تشریف فرماؤ سن، اجتماع ہو سی کعبے چ لکھاں دا، ہن ذرا انہیں چشم تصور نال ویدیا رہنے، کعبے دی چھت تے امام حسین فضیلت دی سطر میں تمام کر لی، آسے پاسے مولا دے انتظار کرن والے اکٹھے حسین، یا فجر دی آذان دا وقت ہو سی، آذان فجر امام دی موجودگی ہے نہ کوئی اور نماز پڑھا سکتا ہے، نہ باو جی سرکار کوئی حق والے پاسے امام دے علاوہ اور ندا دے سکتا ہے۔ اللہ دی گھر دی چھت حجت خدا حسین دو آذانہ کعبہ دی چھت ایک گزر گئی، ایک دا انتظار جیڑی آذان گزر گئی وہ ہائی فتح مکہ والے دن ظہر دی آذان مؤذن حضرت بلال، جیڑی آذان دا انتظار ہے وہ عالمین دے فاتح دے نزول والی صبح دی فجر دی آذان، جیڑی آذان حضرت بلال دیتی فتح مکہ والے دن بھی اللہ دے گھر چ اجتماع ہویا، جیڑا بندہ ہون تک شامل عبادت نہیں ہویا کوشش کراں او بھی ایک دفعہ چہرے تے مسکراہٹ لے آوے، عبادت با جماعت ہو جاوے، باو جی پوری توجہ سردار پوری توجہ، جیڑی آذان بلال آکھی
نبی حکم دیتا اج مکہ فتح ہوئے ذرا کعبہ دی چھت تے جا تے حق دی آزان آک بلال گیا کعبہ دی چھت تے آزان شروع کرن دی بجائے درد سجے کھبے ویکھنا شروع کیتا مالک فرمایا میں آدھا آزان شروع کر تیری دائیں بائیں نگاہ کیوں آدھے مالک اگے جتھے ہوں آزان آکھاں منہ ہوندہ ہی میرا کعبے والے پاس ہے آج میں موجود ہوں بیت اللہ دی چھت تے میرا منہ کدے ہوئے مالک فرمایا مجمع تلاش کر جتھے میرا بھائی علی ہے اس پاس منہ کر کے آزان آ سارے عبادت کرو حیدری آل یا ولی الامر یا علی علیہ السلام لوہن علی بادشاہ دی ولایت دا انکار کرن والا بادشاہ جی اجازت ہے میں سوال چھوڑ کے ٹر جاواں کیوں جیلم ضلع دا غیور ازادار مجمع میرا ایک سوال ہے وجہ تو بلال مؤذن آئی علی کعبہ چ موجود ہیں بلال دا رخ آئی علی آلے پاس تے جدو وارث دستار علی اللہ دے گھر دی چھت تے اسی سوچنا منہ کیڑے پاس ہے اسی کیا بات ہے میں راضی جتھو تک ویسا بسم اللہ کرا میرا سوال ہے میں چھوڑ کے جا رہی ہوں بادشاہ اللہ دے گھر دی چھت چھوڑ کے سین نو زینت بخشن رکنا اور مقام دے درمیان میرا بادشاہ آ کے کھڑے حسین صرف انتان نہیں خاکی بندے نہیں انبیاء اللہ زندہ غائب کر کے بادشاہ دے ظہور دے انتظار اچھ بٹھائے جنہاں چو ایک حضرت عیسیٰ نبی بھی ہے جدو بادشاہ اقامت مکارا سن تو عیسیٰ نبی بھی پہنچ سی تو امام اکسن آؤ امامت کرا عیسیٰ ہاتھ بن کے پیچھے ہٹ سی مالک تواڈی موجودگی ہے میری جرات آوانے آلے ہوں میں جیلم دے مولوی دی گال نہیں پہ کردہ جدہ نام موسیٰ ہوئے کسے پیش نماز دی بات نہیں اللہ دا نبی معصوم اولی العظم صاحب کلمہ صاحب شریعت صاحب کتاب صاحب امت سات او دے رکھ دن تے آکھیا نے امامت کراؤ تے عیسیٰ پچھا ہٹ کے آکھے میری جرت نہیں جو تواڈی موجودگی ہے میں امامت میں جڑی کتاب دی سطر پڑھی ہے لطف لو تو حوالے کراں میں پنجابی ترجمہ ہی نہیں کردہ کتاب والا لکھ دے نمازیوں کو ہٹا کے عمدن عیسیٰ امام کی پشت کے پیچھے جگہ بنائیں گے عیسیٰ چاہتے ہیں جب سجدہ کروں جہاں علی کے بیٹے کے قدم ہوں وہاں میں عیسیٰ کا سر ہو کیا بات ہے تواڈے سنن نو سلام جی نتیجہ بادشاہ دے ظہور دا میں اکنے ولایت امیر علیہ السلام عیسیٰ آگے کنڈ پیچھے کتنا بڑا مسئلہ حل ہو گیا میں اس بادشاہ دی موجودگی مجلس پہ پڑھدا جنہاں دے دروازے توں عقیدت والے نو عقیدت دا درس ملدا ہے جتھے عقیدت دی درس گاہ ہے اس فقیر سردار زادے دی موجودگی میں ستر رکھاں بھئی سمجھ نہیں آندی انہاں دی جنہاں لکھ چھوڑیا اپنے ہو کے اپنی کتاباں فلاں نماز پڑھا رہے تھے علی پیچھے پڑھ رہے تھے یہ ہوا نہ چاہنا میں لازم سمجھدا نہیں فلاں نماز پڑھا رہا تھا علی اقتداء میں پڑھ رہے تھے عقل دا علاج کر جیندے یارویں نائب نو عیسیٰ جیسا معصوم امامت نہیں کرا سکدا اس علی نو مدینے دا ان پڑھ نماز پڑھا سکدا ہے کیا بات ہے یا علی علیہ السلام اور آخری سطر اور التماس دعا پھر نماز دی اگلی رکعت جماعت شروع ہو سی تکبیرت الاحرام واسطے اپنے سینہ مبارک دے سامنے بادشاہ دے دو ہاتھ سن اجے تکبیر آکسن نہیں یا حکم دے سن او میرا فلاں غلام او صف والے 7 بندے قتل کر 10 کے ٹر جاویے میں سردار دی میں فائدہ اٹھا لواں انہاں دی موجودگی 10 دیونا واجب اگو ہر کسے دا اپنا نصیب تے مقدر جو حضرت ولی الامر دی تلوار پہلے کی دی گردن تے آسی صاحب کتاب لکھ لین تلوار چلاون اللہ وجہ نہ پوچھ سی اور یاد رکھنا نہ ہی حجت خدا دی بارگاہ اوفیا کیوں کوئی کر سکدے نہ وجہ پوچھ سی نہیں مالک وجہ 10 سے نہیں ہاتھ تھے رکے اسن غلام تلوار کر سی تو میری تا دعا ہے اللہ کرے بعد میں بادشاہ دو غلام ہی تو آڈے چو کوئی حق ہوئے او تلوار کٹ سی تلوار کٹ کے جنہ دی نشان دے بادشاہ کر سن انہ دی گردنہ لہا کے تلوار نیامج واپس رکھ کے انج سکون نال اپنی جگہ تے آوے سی جی میں ہویا کچھ نہیں تھوڑے جائے ہاتھ مالک مزید بلند کر کے فرمائے سے نو چوتھی صف والے سوچ رہے ہو میں کیوں قتل کروائے
ایسے ہوندے امام، ایسے ہوندے امام. تواڈے ذہن وچ خیال ہے جو میں انہاں نو کیوں قتل کرائے؟ ایک بندہ اکسی مالک تواڈے اگے کیوں نہیں ہوندی؟ سوال ذہنی ضرور ہے تواڈے پیچھے اللہ دے گھر وچ نماز پڑھن آئے تے قتل کیوں ہو گئے؟ مالک فرمایا انہاں بہت بڑا جرم کیتا ہے. بے شک اللہ دے گھر وچ میں حجت خدا دی اقتدا وچ نماز پڑھن تا آیا، مگر نماز تو پہلے میرے دادے علی دی ولایت نو سوچیندے پیا. سارے عبادت کر لو حیدری. یا علی علیہ السلام. اللہ اکبر. یا علی علیہ السلام. ماشاءاللہ. پہلی نماز دے بعد ہر سماعت تک حقیر دی آواز پہنچی. توجہ ادھر ذرا ہٹا لو. بابا جی سرکار 20,000 دا لشکر لے کے میرے بادشاہ پہنچن مدینے. پورا لشکر کچھ فاصلے تے روک کے ایک ایسی قبر تے آسن جتھے دھوپ سی. میں صدقے ہو جاؤں. دوسرا حصہ اتنے آنسوں نال میری ڈیوٹی تمام ہو گئی. اگر یہ بجلی سپیکر پکھا نہ ہونے دی وجہ تو کچھ ذہن تک بات نہیں پہنچی تو سید سردار میں پھر عرض کردہ. پہلی نماز پڑھا کے 20,000 چن کے مدینے کا ایسی مزار تے آسن جتھے ہمیشہ دھوپ راندی ہو سی. اس دھوپ والی غریب قبر دے قریب ونج کے بڑا روحانیت والا ماشاءاللہ ماحول ہے. ایک روحانی ہستی دی موجودگی چ ہونا ہی چاہیے جو ہر آنکھ چانسو ہوئے. سید اجازت ہے میں لفظ آکھاں مزار پاک تے ہاتھ رکھ کے آکھسن دادی اٹھو تے اپنے قاتلان دے نام دسو. میری 1000 زندگی قربان. مدینے دی شہیدہ دا انتقام گھن کے دوسرا پڑاؤ حجت خدا دا ہو سی شام. ہاں لفظ شام تے حق نہیں آئی جو سارے آزادار ہائے کر دے. میرا پیار ہے بادشاہ دے دکھ پڑھن نال. تے جیڑا موضوع آج میرے سامنے میں حسین بادشاہ دی فاتح شام بہن دی شہادت پڑھنی ہے جو اصال ثواب دی مجلس وچ حکم ہے. نبی بچائے حسین بادشاہ، حسین بچائے علی حسین. قبلہ بادشاہ جی تائید فرما چھڑے نبیاں نو بچاون تے حسین دے 9 گھنٹے لگین تے ایک کربلا چ بچ گئے. حسین بچاون تے علی دی دی 36 شہراں چ 2 سال محنت کیتی. کیا بات ہے. کروڑا سلام من یار تواڈی عقیدت نو. ماں حسین دی عزت دے من. اور جتنا وقت میں مصائب پڑھا شیعہ مذہب دی سب تو مشکل ترین قسم ہے حضرت عباس دا علم. بابو جی چوئی صاحب بابو جی سرکار انہوں 2 علمین تے میرا ہاتھ. من 12 سال گزر گئے بادشاہاں دی نوکری اپنے سرداراں دے مصائب پڑھ دے. مولا دے مدا گئے انہوں نگاہ میرے ال کرو تے میں لفظ آکھاں 12 سال زندگی مصائب پڑھ دے. میں کدے کسے سیدزادی دا نام ممبر تے نہیں چاہیا تے ہمیشہ تواڈا بھلا ہوئے. ہمیشہ آدھا میری جرت نہیں میری اوقات نہیں میں انہاں دا نام ممبر تے لواں جنہاں دے دروازے دے پہرے دار دا نام عباس ہوئے. یا میری کے اوقات میں برسر ممبر اس بی بی دا نام چاہواں جہندے 16 بھراواں نو پتہ کوئی نہ ہی ساڈی بہن دا قد کتنا ہے. میں صدقے میں عزت نہیں سہن دی پڑی تے سارے عبادت کر لی. عزت سن کے رومنا سکھو. امر ہے بادشاہ جی میں سے سہن دے دکھ پڑا جو عقیدت دی خیرات میں حقیر تے میں حوالے پیا کرداں جتھے دفنن او نہ پیکا شہر نہ بھرا دی ملکیت نہ نانے دا مدینہ نہ باب علی دا نجف جیڑا شہر ہے او ہے بھرا دے قاتل دا.
مگر اللہ دی کائنات دے غیورن و غیرت دا درس دیون والی علی بادشاہ دی علی تھی جتھے قبر او جاگیر میری سین دی اپنی دو حصے میں مسائب پڑھنے وہ دسے وقت چو 2-4 منٹ زیادہ ہو ونجن تو محسوس نہ کر دو حصے میرا مسائب پہلے حصے میں دساں جو عالیہ جاگیر کدوں لئی کیویں ملکیت بنی تے پھر دساں جو اس ملکیت دوجی دفعہ آئی کیویں آکھ جانے تے او جانے جنہوں 72 جنازے تے ایک وین دی اجازت ملی وسطہ زمانہ جنہ بزرگ ذاکرہ تو ذاکری سنی جڑے بزرگ بیٹھے انہوں بزرگ ذاکر ممبر پاک تے صرف اتنے آدھے ہیں جو کدے تے کسے وسطہ ہی ڈٹھو سی تے ازاداران دی عبادت ہو ویندی آئی ساکت پڑھنا تماچے تازیانے پڑھنا لازم نہیں حسین نام ایسا ہے آندہ ونجے تا آکھے چاہانج ضرور آندی ہے انہا لڑدے آنسوان دی قسم وسطہ زمانہ مدینہ شہر علی بادشاہ دا وہڑا 5 تن پاک دی پاک محفل ترتیب محفل دیئے وے مصطفیٰ مسند تے جھولی چ حسنین سامنے کرسی تے علی کچھ فاصلے تے ایک مسلح تے ملکہ عصمت و طہارت تے جیڑا میرا مقصد ہے جیڑا میرا موضوع ہے اتنے طاہر و پاک ماحول ایک چھوٹی جئی پردادار ماں دی کانڈ دے اولے کیا معیار عالی حسین دے برکے دا نبی نانا امام بابا امام بھرا تے پھر بھی ماں دی کانڈ پیچھے بادشاہ علی دے دروازے تے دست کوئی کائنات دے امیر دروازہ کھولیا سامنے ڈٹھا تا عرب دا امیر بھرا حضرت جعفر تیار سفری لباس اچ ملبوس یا علی میرا سلام جعفر ویر میرا ہی سلام تواڈا لباس دست ہے تو سن کسے سفر جامنے جڑا بادشاہ نو ویر جواب دیتا علی بادشاہ دیاں این اللہ چوانسو لڑ پے اللہ جانے تسا کتنے بندے ہائے کر سو جعفر فرمایا ہاں یا علی سلام کرن آیا نالے پوچھن آیا میں ونجنا ہے شام لفظ شام تے سادات مومنین ہائے کیتی علی بادشاہ روئے رئیس عرب کائنات دے امیر بھرا دی اکھاں چوانسو صاف کر کے دن یا علی روو نہیں اللہ جانے کس راز تو اڈے آنسو لڑا چھوڑیں میں رواون نہیں آیا میں پوچھن آیا میں جو ہمیشہ پوچھ دا میں یمن جا رہے ہیں کسی نے یمن دی کوئی چیز ضرورت میں ایران تجارت تے جا رہے ہیں کسی نے ایران دی کوئی شے لوڑ آج پوچھن آیا میں ونجنا ہے شام یا علی کسی نے شام دی کوئی شے ضرورت کیڑا شیعہ ہے جڑا مجلس اچ بے کے سین تو خیرات نہیں پن سگیا ذرا اپنی جھولی پھیلاونا علی ڈھیر رو کے پہ فرمائن دن شام دی کوئی شے پوچھنی ہے تو اس تو پوچھو جائے شام ونجنا ہے مرحبا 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 جرکم من السیدہ بادشاہ جی تصور ہی کوئی نائی جو اس گھر دا کوئی مرد شام ویسی یا علی اتھوں تے شام اس گھر چلا دے نبی کو لو پوچھ لواں یا علی حسنین تو پوچھا تو اڈیاں لڑدیاں ہنجوں دی قسم علی بادشاہ بوں روئے ریش مبارک چوانسو مٹی دی زینت بنے تے ڈھیر رو کے پہ فرمان دین میری امامت دا واسطہ ہے راز پوچھنا نہیں تے جے کوئی شے شام دی پوچھنی ہے تو او جڑی ماں دی کانڈ پچھے میری پردادار دھی تے تواڈی ہون والی نو موجود ہے پوچھاؤ جے کوئی شے واہ بھائی واہ ان ہاتھ سی جو ہون سارے عبادت کر لئی شالہ ہاتھ حضرت ولی الامر دے پاک قدمہ تے آمن وسطہ ویلا سنو تے عبادت دی تیاری کرو میں بھائی عزت پاک عالیہ دی پڑھدا پیاں جعفر تیار مسلح دے کول آئے کائنات نو شرم سکھاون والی دی پردادار دی لو سن سو پیان دن میں تواڈے جیسی پردادار دی دے سامنے کدا شام جئی جگہ دا نا نچاواں پر تواڈے امام بابے دا حکم ہے پوچھن آیا کوئی شے شام دی ضرورت ہے جڑی علی جیسے بابے دے سامنے قرآن گھٹ پڑھ دیاں زندگی جو پہلی دفعہ چاچے نال بولے ہولے ہولے پیا دن چاچا میرا بھی سلام پھر ویندے پیو تو مہربانی کرو پوچھیا نے تا ایک نہیں شام دیاں 2 چیزاں لوڑن جعفر تیارہ دن نہ بولن والی دی دے ایک کلام تو میں 18 ملکاں دی جاگیر قربان کراں منگو میری دی کیا منگنے رو کیا دن ساریاں جاگیرانی چیزاں دو ایک تا دمشق تو 9 میل باروں
60,000 دینار دی جاگیر خرید کر کے میرے نا کرا چھوڑو تے دوجا دی منت دمشق جو کوئی ایسی کنیز لے آوے جنہوں شام دیاں گلیاں تے موڑاں دا پتہ ہوئے جیڑی بازار کیا بات ہے ہائے کرنا لے اپنے کسے دکھے چاہائے نہ نکلے جی میرے بادشاہ جردے میں رومن علی آکھ حضرت امام حسین علیہ السلام دی زیارت کرے میں بسم اللہ کران جی ٹر گئے جعفر تیار شام بھائی جان جتنا مال تجارت دا بادشاہ جی لے آیا سارا جلدی فروخت کیتا مال فروخت کیتا تے دولت اکٹھی کیتی تے اپنے سنگتیاں نو پیا دن جس میرے کو منگے ہیں اس کدے کسے تو کچھ نہیں منگیا انہاں تا آکھیا نا 60,000 دینار 60 لاکھ دینار ہی خرچوں میں دی واسطے شام چو جاگیر لمنی ہے اللہ جانے کے ضرورت ہے ایک نوکر نو حکم دیتا پتہ کارو نہ آکھیا 9 میل باہر او اللہ دی مشیت دے واقف ہیں پورے 9 میل باہر جاگیرو سی مالک جو قیمت منگے میں ادا کر ساں خرید ضرور کرنی ہے نوکر گیا کافی وقت بعد واپس آ کے آدھے پورے 9 میل باہر جاگیر یہودی مالکے 30,000 دینار دی جاگیرو سی تے او منگ دے 50,000 دینار کہیں ہون تک آئے نہیں سین تو پنی تیاری کرو کرسی چھوڑ کے آدھن دوڑ کے جا انہوں آکھ 50,000 نہیں میں 60,000 دینار دے ساں مالک منہ منگی تھی زیادہ قیمت کیوں دیں دے ہو جڑے پردہ سن کے ادب سن کے آئے کر سکتے ہو جعفر تیار پہ فرمان دے انہوں آکھ مہربانی کرے جتھے میں اتھے ٹوراوے اس جاگیر دا سودا میں بازار اچ نہیں کرنا مرحبا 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 مخدومہ جردے منے یار پاک بی بی جد جیو پہ بھائی جیو پہ بادشاہ جی دعا بھی فرمائیں دے رہا سو جو میں 170 دی سنا لوں میرے واسطے مشکل ترین موضوع ہے کسے مخدرہ عصمت دی شہادت پڑھنا جس نے منہ منگی تو زیادہ قیمت مل دی پئی آئی دوڑ کے آیا فرمایا تو 60,000 دینار گن تے 60,000 دینار مت کو بچہ غلط فہمی لے جائے 60,000 روپے یا سکے یہ 60,000 تولے سونا کمپیوٹر کیلکولیٹر دا دورے گھر جا کے حساب کرنا جو ایک قبر واسطے علی دی تھی کتنی مہنگی جاگیر لئی شام دے یہودی 60,000 دینار گنے آگے بادشاہ جی جو اس سب لکھی جامنی ہے دستاویز پہلے لکھی اس رقبہ کتنے پھر لکھی اس قیمت تیسرے نمبر تے لکھنائی ملکیت قلم روک کے شامی پوچھے اپنے کسے پتر دینا لکھے سو اپنے نا کسے برا دینا کیوں میرا عقیدہ ہے جو مجلس نا ہی نہیں چاہنا چاہیے القاب پڑھنے چاہیے دن جلدی نال شامی کو لو کاغذ پکڑ کے آدن جتھے مالک دا نام لکھنے جگہ خالی چھاڑ دے میری غیرت برداشت نہیں کر دی جاگیر دی مالک دا کوئی شامی نا لکھے یا لکھیا اجرکم من السیدہ اجرکم من الحسین اجرکم من اللہ جیو بے آنسوان دا سواب مرحوم دا نام آیا مال درج ماں حسین دی پاک مخدومہ تو انہوں کسے دا محتاج نہ کرن میرے اسے دی عبادت تمام ہو گئی پیارے بھائی نو ممبر دے وہاں اپنے وقت دے اندر نوکری تمام کرا اپنے ہاتھ نال پاک بیٹی دی ملکیت لکھ کے غلاف جدید حوالے کی تی قیامت تک شیعہ اس سے دکھ دا ماتم کر سن جیڑی جاگیر چاچے کو منگ کے آلی اپنی ملکیت بنائی اس سے 2 دفعہ گئے تے 2 دفعہ پابند ہو کے ہائے میرا اللہ ساوری جاگیر 2 دفعہ گئے تے 2 دفعہ مجبور ہو کے پہلی دفعہ جوانی نصیب ہوئی تیری ہائے دی قسم پہلی دفعہ گئے تو اپنی جاگیر کھڑ کے 3 مرتبہ علی دی سورج ابھر دائی ڈٹھا پھر غروب ہوں دائی ڈٹھا دوسری دفعہ گئے تسنگت مختصر ساتھ بڑا تھوڑا یوں میں گنویندر آنا میری مجلساں بابا جی سرکار تمام ہوئے دین جو میں عالیہ دی سنگت دا تعارف کراما جتنے بزرگ سفید ریش بیٹھے ہو 27 سال دا بڑھڑا دوجی دفعہ شام نال کونڈن دوسرا 9 سال دا ضعیف جس امام دی شہادت دے دن پہ چل دیں 5 سال دی عمر چنہ دے سر دے وال سفیدن
پھر پیادہ ایک 27 سال دا ضعیف، دوسرا 9 سال دا ضعیف، تیسرا غربت دا برکا. جنہاں سمجھے انہاں دا ہاتھ ماتم واسطے اٹھیا. ذرا وضاحت کرنا، 2 برکے اللہ علی دی پردے دار دین و عطا فرمائے. ایک امیریت ایک غربت. امیری دا برکا عباس، غربت دی چادر فضا. میں صدقے میری 1000 زندگی قربان جدہ دوسری دفعہ بسم اللہ کرا. دوسری دفعہ آلیہ شام آئین بی بی دے روب تو حاکم شام فنار ہو گیا. آج نہ خطبہ پڑھنا پیا نہ بازار ٹرنا پیا. پہ فرمیندن اما فضا جس باغ چانا یہ میری ذاتی ملکیت، شالا مالکہ ملکیت چین کدی نہ آوے. جدہ پہلی دفعہ ہی ہم نہ میرے نالن میرے کٹھے ہوئے دے نیزے اتے ہن انہاں دے سار اس باغ دے مرکز تگارے تگر آکھ دن تواڈی میری زبان شرین اسے آوانے چاک کے سجے کھبے کدائیں شرین دا درخت ہوئے نا کہ بلا اس تے اس ٹائم آج دی مجلس دے بعد غور کرنا جدہ دیگر ہوئے شرین دے پتے مرجھاویں دن جتنا سر سبز ہوئے دیگر لے پتے کملان دن اس دی وجہ دیگر دا ویلائی جدہ غریب دا کٹے ہویا سر شرین دی شاکتے آیائی. اس دن تو لے کے قیامت تک اس درخت دیاں نسلہ حسین بادشاہ دیاں آزادارن جیو پہ تے میں انہیں درخت پڑھ چھوڑے صرف سانگ نال نہیں جیوں روایتے بابا جی سید بیٹھے ہو خصوصاً سردار دی موجودگی ہے چینج میں پڑھ نہیں سکتا. بس اتنا سمجھ لو اشارہ ہے، اگر سمجھ جاؤ کافی نہ ہی سمجھو تو مجلس تو مکمل ہو چکی. چوڑی مشتاق جی بابا جی سرکار جتنے سید بیٹھے ہو اس درخت دی ہر شاختے آلیہ دے کسے پتر یا بھرا دی نشانی موجود آئی. پھر اور آسان کرا آلیہ اس درخت دے تلے کھلو کے انتظار کیتا تے جڑے کربلا دے کٹھیاں نہ وکھریاں شاخاں تے آرام کیتا. مرکز ایک شاخ آئی جس تے غریب دا کٹے ہویا سر آئی. حسین بادشاہ دا خون لگائی شاخ تے. فرمایا وانج ویکھا جو امتیاں درخت نہیں کٹیا تو خون لگاؤ سی میرا دل ہے میں بھرا دا موجزہ ویکھاں. نالے میں شام چویر نو رواں فضا گئے موجزہ ڈٹھا جوانا ہوتے پھر واپس آ کے آدھے علیہ میرے تو نہ سنو ذرا آؤ اکھاں نال ویکھو. 4 سید ہائے کر دیو میری مجلس تمام. 3 مرتبہ علی حسین اٹھن دی کوشش کیتی تے اٹھ نہ سکے. 3 کوشش دے بعد چشم فلک پہلی دفعہ ڈٹھا جو ماں دا سہارا لے کے دھیٹ اور بھئی. کروڑا سلامن یار صلاح کے لیں تو اڈی عقیدت تے معرفت نو 4 سلامن جیو پہ. آلیہ درخت دے تلے آکھ بزرگ ذاکر کیڑا سونا ترتیب والا لفظ پڑھ گئے. ہر پتے چو خون وچ بادشاہ دے خون دی خوشبو سفید پرندے خون پرانتے لے کے اپنی زبان چاہ دینا ہائے حسین. پھر مٹی تے ڈھے کے مر ویندن. کچھ وقت صبر نال منظر ڈٹھا پھر صبر دے بند ترٹ گئے. زخمی ہاتھ کربلا دو ودا کے فرمایا حسین پکھی مردے ویندنی بھین جیندی ودیئی. آفرین مرحبا مرحبا جرکم اللہ. اس تو وگے جڑی روایتیں میں زندگی اج کدی نہیں پڑھی پردے نال گزرداں پھر پیاداں ہر بندہ رو بیٹھے بانی مجلس بدے ہاتھ ویکھنا اشارہ کرے سا کسی نو نہ سمجھ آوے تو نصیب جے سمجھ جاؤ تو پھر مسلح تے دعا ضرور کر چھوڑنا. اس تو ڈھیر ادب پڑھنا ہم سکدا. جدو علی آکھے نا حسین بھین جیندی آئی. دوسری دفعہ شام آئی اے ہائی تعارف جو آن علی کون ہے. چوتھے درخت نال چھپیا بیٹھا ہی باغ دا عزیر نامی مالی. اس بے غیرت نو پتہ لگ گئے جو 4 سال بعد باغ دی مالک باغ اچ واپس آئے نا. میں انج پڑھدا رہنا اس 4 سال دی باغ دی آمدن دی گڈڑی بنا کے مالک سمجھ کے علی دی دھی دے. واہ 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 جڑے سمجھ گئے ہو تو انو سلام ہے. انجے پڑھنا چاہیے نا. میں امتیاں محنت تواجب میں انجے پڑھا ملکیت کھلوتی ہوئی مالکہ دے سر تے آمدن والی گڈڑی رکھی. میں ہمیشہ انجے پڑھے ہو آمدن والی گڈڑی دا وزن زیادہ ہی اکبر دی پاک اما سفران دے تھکے ہویا نا. چاہ نہ سگے تے ساہ مک گئے دیگر لے قاتلان دے شہر دے باروں. رات رومنا لا پھوپھی دا سار جھولی چپا کے بیٹھے آدن جڑے برکے لٹ دے ہوئے نو کفن کداں دیں دیر. مرحبا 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 اجرکم من السیدہ اجرکم من الحسین. کیا بات ہے پاک بی بی جزاد میں بسم اللہ کراں. میں ہمیشہ انجے پڑھے
جنت دا تخت تطہیر دا پانی، محتاج غسل نہیں. تیری میری تربیت ہے صرف محتاج غسل ہو ہی نہیں سکتے. اللہ یطہرکم تطہیرہ دے مصداق بنائے. میں انجی پڑھنے تطہیر دی کنات اندر فاتح شام دا جنازہ، پردے چ ملکہ زنجبار، مدد کرن والی حوا مریم تے آسیہ، علامہ وزیر حیدر علی پور گلوالے میری ملت دے بڑے معتبر عالم دین مصائب خانن در سے خارج پڑے ہوئے ہیں. او اتھے پڑھ دے ہیں بس غسل اتنا پڑھنا چاہیے. دیگر شروع ہویا تے رات ڈھل گئی. اللمان اللمان اللمان. ہر شیعہ سرداراں تو علاوہ سیداں نو تکلیف دیتی کدنی. امتی کم از کم زبان نو حرکت دیونا تے ضرور بولنا غسل دے بعد کیا ضرورت ہے. دیاں دے پردے انہیں پتران دی زندگی انہیں جدہ پردے دے اندروں فضا آکھے کفن. میرے بزرگاں تو آٹے زندگی گزاری انہوں نے پڑھے ایک لفظ دو رائی ونیا وہ پڑھ دے ان دھی امیر دی ہوئے یا غریب دی. جیڑے وڈے گار دی نو ہوئے پیکیاں تے دو سوال ضرور کرسی. زندگی اچھ عید منگسی، مر ونجے تا کفن منگسی. وہ آدھے ان قسمت علی دیاں دی جدہ عیداں لمنیاں تکوفہ بابا مارے آگیا. جدہ کفن دا ویلا آیا تا پیکے موک گئے. 15 رجب مرحبا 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 مرحبا. 15 رجب ادھی رات پردے دے اندروں فضا کے کفن پہلے تو سجاد چھڑ پہ. سید معاف کرنا پھر موڑے تو پرانی ابا لہا کے اتو راہ دی مٹی چھانڈ کے تے کانڈ پچھے ودا کے پوچھے انہیں بان پوسی براما موئی دا کفن. یا انجھے ہی پڑھئے جنتی جو کفن آیا. جنازہ تیار ہویا. میں پوری زندگی ستر انجھے ہی پڑھ دائم. جو جنت دا پلنگ بادشاہ جی 3 سال پہلے شیعہ میانی ملتان میں شہادت پہ پڑھ دم. آغا نسیم عباس سرکار دے درجات بلندوں میں یہ موضوع پڑھ کے ممبر چھوڑیا. میں پیران تے ہاتھ رکھے انہوں نے روک کے فرمایا بیٹا تم نے 3 بار کہا جنت کا پلنگ. انہوں نے فرمایا بزرگاں نو سمجھ آن دیئے اور رو لیندن بچیاں نو مت غلط فہمی ہوئے. جو علی دی دھی آئی جعفر تیار دی نو آئی تے کوئی قیمتی پلنگ آئے اسی. انہاں کہا میں سیدہ میں زامنہ آج دے بعد پوری زندگی میرا نام لے کے دہراویں. فاتح شام جعفر تیار دی نو علی دی دھی دا جنازہ چاون واسطے شام دے جنگل چو سجاد 4 لکڑیاں چاہیا. 2 اس رخ تے رکھ کے 2 اس رخ تے رکھ کے اوکھا پلنگ بنا کے ماتم واجب ہے توڑے مذہب ہے. لو جی وقت میرا ختم، نوکری تمام، ہون پلنگ ذہن چاہ گیا. رات ودی سجاد دی تے ملکہ زنجبار اپنی پھٹی ہوئی چادر دے کونے نہ لکھاں چو خون صاف کر کے آدھن تائیں روندہ ہیں چواونا لگ کوئی نہیں. جتنے سید بیٹھے امتیاں نو بھول ونجے بھولے پیا. سید نہ بھولے کرو شام والے پاسے منہ کر کے. ملکہ زنجبار حسنین کریمین دی پالن علی ماں تے عالیہ دی دکھاں دی ماں دا شکریہ ادا کیتا کرو. تو اڈیاں نسلہ بادشاہ دے انقلاب تک ممنون ان جناب ملکہ زنجبار دیاں. جدہ سجاد رنن رو کیا دیئے رو نہیں تے اتنا 10 سراندی آلے پاسے اچھالے سو. ہاں دادی آدھی وقت گھبراؤ نہیں پچھلے 2 پاوے جانے میں کلی بڑھڑی جانا. مرحبا مرحبا. اے حسرت آئی جو سارے ماتم کی تا ختم پڑھائی. زندگی باپی جوتری مشاق جی ملاقات باقی تھے ممبر پہ چھوڑ دا سراندیوں پیو پتران اوکھا چایا. توڑے ضعیف آئی پچھلے 2 پاوے 2 ہتھاں تے چاہو کہ پہلا وین کی تس مدینے مرے آ بھرا کفن پہنی آ پتر جنازہ. مرحبا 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 جرکم اللہ. دوسرے قدم تے فضائے سوین کی تے شام دی دھرتی کمبن لگ گئی ہے. دوسرے قدم تے آدھن آج توڑا اکبر ہوئے آ. اکبر دا وعدائی ادھی راتی جنازہ چوے ساماد گول تیری قبر بنے سا. اکبر دا نام آیا سجاد دے قدم رک گئے مو کربلال مڑ گیا. آدھن اکبر ویر جلدی آ پالن علی شام دے بارو مر گئی. مرحبا مرحبا. امام دی آواز آیان واحد اچ کربلا پہنچی. حسین بین دی موت سنی قبر شک ہو گئی. پیرائیں ستا پیائی نانے دی شکل آلہ اکبر. اکبر دے سینے آلے زخم تے اپنا زخمی ہاتھ رکھ کے پیان دے لٹھی چھوڑ مزار.
تے شام ونجا میرے نانے دی تصویر ماں مر گئی او پردیس دے وچو اجڑی دا بدا رمنیرے کھڑا حقلا دیں دائی اللہ لعنت اللہ اللہ القوم